یاری آقا نل توڑنی باوڑیے تے بوٹا پیار والا لا کے وڈنا نہیں یاری آقا نل توڑنی باوڑیے تے بوٹا پیار والا لا کے وڈنا نہیں تے حق سچ دی کرنی گل ایتھے تے جھوٹا حرف زبان وچوں کڈنا تے حق سچ دی کرنی گل ایتھے تے جھوٹا حرف زبان وچوں کڈنا نہیں تے جو بھی منگنا ہے آقا کولو منگنا ہے کسے غیر اگے پلہ اڈنا نہیں تے دنیا چھڈنی پئی تے چھڈ داں ناس او میں تے دامن حضور دا چھڈنا نہیں او دنیا چھڈنی پئی تے چھڈ داں ناس او میں تے دامن حضور دا چھڈنا نہیں میں تے دامن حضور دا چھڑنا نہیں تے جھکدا پہ آئے عرش بھی فرش والے تے جھکدا پہ آئے عرش بھی فرش والے تے دکھن کون غریباں دی لجے آیا باویں شاہ تے باویں گدا ہوئے کاسا لے کے بوہے تے پج آیا تے ایسا کرم کریم کمال کیتا خالی گیا جو بھی رج رج آیا تے صدیاں بعد بھی ناصر انج لگدا ہے جویں سونا زمانے تے اج آیا جویں سونا زمانے تے اج آیا اور آقا کی ملاد پہ بڑی پیاری روایت ہے تے پتر کسے دا جمے تے اس ویلے گھر سبحان اللہ ذرا اچھی گو سبحان اللہ تے پتر کسے دا جمے تے اس ویلے اس دا باپ مٹھائیاں دے تھال ونڈے ونڈ ونڈے اندر ہوندے فرق لکھا ہر کوئی توفیق دے نال ونڈے تے سارے اپنے صرفے دی گل یارو کوئی مٹھائی اللہ پاک نے مائیاں نو لال ونڈے تے اللہ پاک نے مائیاں نو لال ونڈے تے پلے بن لو کم دی گل یارو کہہ دو سبحان اللہ ذرا دعا تھانو بلند کر دو تے پلے بن لو کم دی گل یارو مصطفیٰ دی یاد نہ چھڑیا جے پلے
بن لو کم دی گل یارو مصطفیٰ دی یاد نہ چھڑیا جے ایک تے پیر اجمیر دے گیت گاؤ دوجا شہر بغداد نہ چھڑیا جے تے کملی والے دی یاد نو چھڑ کے تے دل نو کہے برباد نہ چھڑیا جے ناصر ہوئے ناراض کوئی لکھوار بھی خبردار میلاد نہ چھڑیا چھڑیا جے خبردار میلاد نہ چھڑیا جے اور آخری بھائی بڑی پیارے بھائی تے حجر اسود نو کسے سوال کیتا کیا تو نعرہ وصال تے حجر اسود نو کسے سوال کیتا اور تیرا رنگ کیوں اینا کالا ہے اور تیرے اندر کیڑی خوبی ہے تینوں ہر کوئی چمن والا ہے تیرے اندر کیڑی خوبی ہے تینوں ہر کوئی چمن والا ہے تے حجر اسود نے اگوں جواب دیتا میری شان